ماں سمجھاوے۔ گل سن سسیے، نہیں ہوت کسے دے سکے، نہ لگیاں توڑ نبھاون، نہ قول قرار دے پکے۔ سسی آکھے ہٹ جا مائے، مینوں کھان دے تھل وچ دھکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ویورز، میرے فالوورز، میری یوٹیوب فیملی، تہانوں ڈھیر ساریاں محبتاں میری طرفوں اور اماں جی دی طرفوں۔ تہانوں ڈھیر سارا پیار میری طرفوں اور اماں جی دی طرفوں۔ میں سکندر کنگرا، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد تے پنڈ مومن کنگرے والا، تے نال ہی میرا ایڈمن محمد عاصم، اوہدی طرفوں ڈھیر سارا سلام۔ زندگی اینا چھوٹا سفر ہے نا، زندگی اینا چھوٹا سفر ہے نا۔ زندگی اس اذان توں شروع ہوندی ہے جیہدی کوئی نماز نہیں، تے اس نماز تے ختم ہوندی ہے جیہدی کوئی اذان نہیں۔ پیارے پاکستانیو، اماں جی کول حاضر ہوئے ہاں۔ اماں جی اوہ اپنے الفاظ وچ، اپنی شاعری چ، اپنے چاہن والیاں واسطے، اپنے لائک کرن واسطے تے اپنیاں بیٹیاں، پتراں تے بھراواں واسطے اوہ تحفہ فرما دو، اللہ تہانوں سلامت رکھے۔ ماں سمجھاوے۔ گل سن سسیے، نہیں ہوت کسے دے سکے، نہ لگیاں توڑ نبھاون، نہ قول قرار دے پکے۔ سسی آکھے ہٹ جا مائے، مینوں کھان دے تھل وچ دھکے۔ طاہر شاہ یار اوس نوں ملدا، جیہڑا مرنوں مول نہ جھکے۔ طاہر شاہ یار اوس نوں ملدا، جیہڑا مرنوں مول نہ جھکے۔ ماں آکھے نی سچ دس سسیے، تیرے دل وچ کس دا ڈیرا؟ کس ظالم تیری لٹ لئی دنیا، کس چین گوایا تیرا؟ سسی آکھے چپ کر مائے، نہ اوہ ظالم نہ لٹیرا۔ پچھ لے بھاویں طاہر شاہ کولوں، اوہ خانہ کعبہ میرا۔ پچھ لے بھاویں طاہر شاہ کولوں، اوہ خانہ کعبہ میرا۔ ظالم آکھن ہوت پنن نوں، مائے ایڈا قہر کماون۔ کر کے بے ادبی یار میرے دی، کیوں ظالم نام رکھاون؟ میں تے مر گئی مرن توں پہلے، مینوں موت توں پئے ڈراون۔ طاہر شاہ ہٹ کے عشق دی راہوں، مینوں کافر پئے بناون۔ طاہر شاہ ہٹ کے عشق دی راہوں، مینوں کافر پئے بناون۔ نہ سمجھا انجان سسی، کیوں نکلی شہر بھنبھوروں؟ نہ سمجھے انجان سسی، کیوں نکلی شہر بھنبھوروں؟ کی ہویا اس مت تیری نوں، کیوں اکھڑ گئی توں ٹوروں؟ نہ کھلیاں ایہہ گڈی مویاں اج تک کسے شاہ زوروں۔ طاہر شاہ کسے نوں یار نہیں ملدا، بن مرنوں بن گوروں۔ طاہر شاہ کسے نوں یار نہیں ملدا، بن مرنوں بن گوروں۔ سسی ماں نوں آکھے مینوں خوشیاں راس نہ آئیاں، رج کے یار نہ ویکھن دتا، مینوں یار پنن دیاں بھائیاں۔ چار دیہاڑے رل نہ بیٹھے، اتے پے گئیاں ایڈیاں جدائیاں۔ طاہر شاہ غیر دا منہ نہ تکیا، میں تاں کیچ دے نال لگائیاں۔ طاہر شاہ غیر دا منہ نہ تکیا، میں تاں کیچ دے نال لگائیاں۔ ماں موڑے سسی اٹھ اٹھ دوڑے، اتے ہتھ ملے وٹ کھاویں۔ ماں موڑے سسی اٹھ اٹھ دوڑے، اتے ہتھ ملے وٹ کھاوے۔ رہ گئی یاد نہ مانگ نہ میڈی، کھول وال مٹی سر پاوے۔ بھل گئے سارے ناز تے نکھرے، ہن ہار شنگار نہ بھاوے۔ طاہر شاہ کس کم ناز تے نکھرے، جے یار گلے نہ لاوے۔ طاہر شاہ کس کم ناز تے نکھرے، جے یار گلے نہ لاوے۔ ہو دلگیر سسی بولی، مائے عشق چھپاواں کیویں؟ ہو دلگیر سسی بولی، میں عشق چھپاواں کیویں؟ جیہڑے دوزخ وچ ڈگ پئی آں، ایتھوں جان بچاواں کیویں؟ عشق وفا دے کافراں اندر میں نام رکھاواں کیویں؟ طاہر شاہ جان گنواون باجھوں میں یار نوں پاواں کیویں؟ طاہر شاہ جان گنواون باجھوں میں یار نوں پاواں کیویں؟ جان نہ جان محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ جان نہ جان محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں، اتے پچھاں نہ قدم ہٹیساں۔ شہر تیرے دے میں ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ طاہر شاہ جان امانت تیری، جد منگسیں پیش کریساں۔ طاہر شاہ جان امانت تیری، جد منگسیں پیش کریساں۔ جاون والے مڑ نہ آئے، دل غرق ہویا وچ آہیں۔ جاون والے مڑ نہ آئے، دل غرق ہویا وچ آہیں۔ ککھاں نالوں ہولی کر کے مینوں رول گئے وچ راہیں۔ دنیا توں بیگانہ کیتا مینوں اوس ماہی دیاں چاہیں۔ دنیا توں بیگانہ کیتا مینوں اوس ماہی دیاں چاہیں۔ طاہر شاہ وچ اڈیک ماہی دے، روواں کر کر لمیاں باہیں۔ طاہر شاہ وچ اڈیک ماہی دے، روواں کر کر لمیاں باہیں۔ میں جنا وی اللہ دا شکر ادا کراں، جنا وی میں اللہ دا شکر ادا کراں، اونا ہی تھوڑا ہے، کیونکہ ماں جی میرے سر تے شفقت دا ہتھ رکھدے نیں اور میں بڑا خوش قسمت انسان ہاں۔ یا اللہ تیرا شکر ہے۔ انسان نوں آپ ضرورت پوے نا، تے پہاڑ توڑ کے وی گھر بنا لیندا ہے۔ انسان نوں آپ لوڑ ہووے تے پہاڑ توڑ کے وی گھر بنا لیندا ہے، تے جے اگر کسے دوسرے دی مدد کرنی پوے نا، تے راہ چوں اک کنکر اٹھانا جیہڑا نا، کنکر اٹھانا، اوہ وی بوجھ بن جاندا ہے۔ حالات مشکل ہو جان نا، تے کدی وی کسے دا احسان نہ لیا کرو۔ حالات مشکل ہو جان، کدی وی کسے دا احسان نہ لیا کرو، کیونکہ مشکل ہوندی 4 دناں دی تے احسان ہوندا ساری زندگی دا۔ معصوم بچپن، گمراہ جوانی، محتاج بڑھاپا تے بے رحم موت، بس ایہہ زندگی۔ میرے پیارے پاکستانیو، اماں جی ڈھیر دعاواں تہاڈے واسطے تے ساڈے گناہگاراں واسطے وی دعا کر چھڈو۔ کوئی غلطی کوتاہی دوران گفتگو یا پروگرام ہو جاوے تے معاف کر دتا کرو۔ میری طرفوں، ایڈمن عاصم صاحب دی طرفوں اور اماں دی طرفوں تہاڈا بہت زیادہ شکریہ۔ ایہدے نال ہی ہسدے رہو، وسدے رہو۔ پاکستان زندہ باد۔